فرمایا رحماء بینہم، اللہ اللہ مومنان محبت و پیار رکھن والے. یہ تمراد کون نے؟ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اللہ نے قربان جاوا اگے کیا کہ ہے تراہم رکعا سجدہ، تراہم رکعا سجدہ. یہ تو مراد کون نے؟ سیدنا حضرت علی المرتضی. کون علی؟ علی نمازی علی، علی جی متقی علی، علی جی پرہیزگار علی، علی جی رب دے ولی علی، علی جی شیر جلی علی، علی جی مومنہ دے دل دی بہار علی، علی جی شب زندہ دار علی، علی جی میرے پیغمبر دے جانثار علی، علی جی فاتح خیبر علی، علی جی میرے نبی دے پیارے علی، علی جی مومنہ دے دل دی بہار علی، علی جی رب دی جنت دے سردار علی، علی جی رب دی جنت دے نواب علی، علی جی مومن علی، علی جی تہجد گزار علی، علی جی شب زندہ دار علی، علی جی حافظ قرآن علی، علی جی قاری قرآن علی، علی جی عالم قرآن علی، علی جی عامل قرآن علی، علی جی مفسر قرآن علی، علی جی مفکر قرآن علی، علی جی مدبر قرآن علی، علی جی صدیق دے یار علی، علی جی فاروق اعظم دے پیارے علی، علی جی عثمان غنی دے ہم زلف علی، علی جی میرے نبی دے ویر علی، علی جی وہابیاں دے پیر علی.